جناب علی مرتضیٰ شیر خدا آپ نے ارشاد فرمایا کہ اگر کسی سمندر دے اندر شراب دا ایک قطرہ ڈگ پے گر جائے او دا پانی چلدا چلدا کھیت نو لگ جائے زمین نو لگ جائے او زمین دے اندر چارہ اگ پے اس چارے نو میں علی مرتضیٰ شیر خدا دا جانور کھا لے سواری کھا لے تے میں علی اس جانور تے اس سواری تے سواری نو پسند نہیں کرتا۔ جو لوگ آج کل شراب نوشی کردے نے تے نعرہ حیدر لگاندے نے او کس طرح آپ دی ہو سکدے نے؟ جو بھنگ پی کر حیدر حیدر کرتے ہیں، جو بھنگ پی کر حیدر حیدر کرتے ہیں وہ حیدری نہیں ہوتے، وہ تو حیدر کی توہین ہوتی ہے۔ جو لوگ بھنگ بھی پیندے نے چرس بھی پیندے نے اس بعد علی علی کردے نے، وہ آپ دے نہیں ہوندے، وہ جناب علی مرتضیٰ شیر خدا دے نہیں ہوندے۔ دعوت اے کردے نے کہ اسی علی والے ہاں، علی والے پنگ والے نہیں، علی والے اونے جڑے پنگ تو پاک نہیں۔